میرے آقا نے ویکھیا علی نظر نہیں آ رہے، فرمایا علی کتھے؟ مولا علی منبر دے پیچھوں سامنے آ گئی، عرض کی تھی لاجوالا علی آ کھلوتا ہے۔ میرے آقا نے پکڑ کے سینے نال لایا، نال علی دا متھا چومے آئی، متھا چوم کے فرمایا دنیا والے علی نال مینوں بڑا پیار ہے، خدا نوں بھی بڑا پیار ہے۔ میرے آقا نے فرمایا اے میرا چچا زاد بھائی ہے، اے حسنین کریمین دا باپ ہے، جڑے جندی نوجواناں دے سردار نے انہاں دا باپ علی ہے۔ میرے آقا نے فرمایا جڑا علی دے نال بغض رکھدا ہے اللہ دی اسی انسان تے لعنت ہے۔ فرمایا یاد رکھیا جے علی دا جسم علی دا نہیں محمد دا جسم۔ ایک صحابی نے آ کے عرض کی تھی مولا علی جی توڑے شہزادے ٹھیک نہیں ہو رہے تو تسی انج کرو نا، تسی منت مد لو، نظر مد لو، اگر میرے پتر حسن تے حسین ٹھیک ہو جامن گئے تھے میں فلاں کام کراں گا۔ مولا علی بول کے آخد نج اگر میرا پتر حسن تے حسین دو میں پتر ٹھیک ہو جامن تو میں 3 روزے رکھاں گا۔ سیدہ پاک اندر پردے دے وچ پئیاں سندیاں سان تے سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا فرماندیاں نے اگر میرے حسن تے حسین ٹھیک ہو جان 3 روزے میں بھی رکھاں گی۔ کول نکرانی فیضا پئیاں سندیاں سان تے بول کے آخدیاں نے جے میرے عالی شان گھرانے دے شہزادے ٹھیک ہو جامن تے 3 روزے میں بھی رکھاں گی۔ ماشاءاللہ کہ قاری صاحب تشریف لے کے آئے نے، میں آپ نو اپنی طرفوں اور پوری محفل دی طرفوں کو شامل کرنا۔ سات بسم اللہ جی آیا ادھر آجو اے بڑی جگہ ماشاءاللہ آجو جلدی نال ٹائم بڑا کام ہے۔ گرامی قدر حضرات مولا علی نبی آکھیا 3 روزے میں رکھاں گا، سیدہ بھی فرما دیا 3 روزے میں رکھاں گی، نکرانی نبی آکھیا 3 روزے میں رکھاں گی۔ المختصر کے وقت کام میں بس مختصر سے وقت جو سمجھاواں شہزادے ٹھیک ہو گئے، روزے رکھن دا ویلا آ گیا، صبح پہلا روزہ آیا، مولا علی نے پانی دے نال روزہ رکھیا، کہ جا کے مزدوری کی تھی ساری دیہاڑی جو اجرت ملی مزدوری کر کے ادا سامان لے آندا، دسترخوان سجا چھڑیا۔ پہلا روزہ کھولن دا ویلا آیا، دروازے دے دستک کوئی، مولا علی نے پوچھیا بار کون ہے؟ آواز آئی مسکین آیا، بڑے دن تو کچھ کھاتا نہیں تو کچھ کھاونو عطا کرو۔ مولا علی نے 1 2 3 4 چیزاں نہیں پکڑیاں، دسترخوان تے جو بھی پیا سارا پکڑیا تے مسکین نو عطا کر چھڑے آ۔ پہلا روزہ پانی نہ رکھیا تے ہن پانی دے نال افطار کیتا، دوجا روزہ پانی نہ رکھیا این اسی طرح افطاری دا سامان واسطے مزدوری کیتی، افطاری دا سامان لے کے آیا، دسترخوان سج گیا، بالکل وقت قریب روزہ کھلن دا، دروازے دے دستک کوئی مولا علی کے جا کے پوچھیا کون؟ سوالی بول کے آخدا یتیم آیا کچھ کھاون نو عطا کرو۔ مولا علی اج دوجا دن نے کچھ نہیں کھادا، سارا دسترخوان پکڑیا تو یتیم نو عطا کر چھڑے آئے۔ اج ساڈے بوہے تے سوالی منگدا اج نہ تے اساں نو جھڑکا مارنے آ، اساں نو گلاں کرنے آ، دیکھ علی دیاں سخاوتاں آپے کچھ نہیں کھادا، دوجا روزہ بھی پانی نال افطار کیتا تے اون یتیم نو عطا کر چھڑیا۔ جو تیجا روزہ ہن پانی دے نال رکھیا نا تے این اسی طرح مزدوری کیتی، سامان آیا، افطاری دا ویلا آیا، دروازہ کھڑکیا، پوچھیا کون؟ بول کے آخدا اج قیدی آیا، قید وچوں چھڈ کے آیا، بڑے دناں تو کچھ کھادا نہیں، کچھ کھاونو عطا کرو۔ المختصر کے 3 روزے علی نے پانی نہ رکھے، 3 نے پانی دے نال افطار کیتے۔ وقت گزریا، نبی کریم دی آمد ہوئی، میرے آقا تے ٹرے آئے نا تے آ کے فرمایا زہرا کیڑا عمل اپنے ویڑے کردیاں رہیاں قرآن رب محمد دے ویڑے وچ نازل کردا رہیا، کیڑا عمل کردے رہے ہو؟ اللہ نے قرآن نازل کیتا، ہن میں پڑھا قرآن جی تسی سبحان اللہ فرما دے ہوتے انج نہیں بھی منوں پتہ تسی ہاتھ چوک سکدے ہو تے ہاتھ چوک کے قرآن واسطے بولو سبحان اللہ۔ سجے کھبے وچ جڑا ہاتھ نہیں چکدا نال دا سہارا کراوے تے قرآن واسطے اونچا جا ہاتھ چوک کے بولو سبحان اللہ۔ اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم، اللہ کریم نے ارشاد فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ والی ٹرے مولا علی دے میڑے وچ آ گئے، میرے آقا نے فرمایا زہرا کیڑا عمل کردیاں رہیاں
عملہ اپنے بیڑے کیتا ہے سخاوت رب عملہ اپنے بیڑے کیتا ہے اس سخاوتہ دے قرآن رب محمد بیڑے نازل کر دارے آئے سیدہ بول کے عرض کی تھی بابا ہورے کج نہیں کیتا اسی انج منت منلی شہزادے ٹھیک ہو جان اسی تین روزے رکھا گئے پہلا روزہ پانی دے نال افطار کیتا ہے مولا علی ساری دیڑی مزدوری کر دے رہے شام افطاری دا ویلا آ گیا دسترخوان سجیا ہے دروازے تے دستخوئی مار کھانے سوالی آخدا ہے میں مسکین مولا علی نے سارا کچھ پکڑ کے دے دیتا ہے تجھے روزے یتیم آ گیا ہے تیسرے روزے قیدی آ گیا ہے بابا اسا کچھ نہیں کھادا سارا انو عطا کر دے رہے آئی کملی والے آنکھا مسکرا کے فرمایا آئی تسی سخاوتیں اپنے بیڑے کی دیان آئی رب عرشاں دے تو اڈائی اتے راضی پہ آئی اندہ آئی میرے آقا نے فرمایا علی تینوں پتا ہے تین مسکین بن کے یتیم بن کے قیدی بن کے تیرے بوہے دے کون اندر آئی سیدہ بول کے عرض کی تھی بابا سانو نہیں پتا تسی آپ ہی فرما دیو کون اندر آئی پیرو چک والے ہو کہ میرے جملے دی سمجھ آوے ٹھال دی آج سبحان اللہ دی میرے آقا نے فرمایا زہرا دن مسکین بن کے یتیم بن کے قیدی بن کے تیرے بوہے تے جبریل اندر جنہوں سمجھ آئیے امام درین ہاتھ چک کے ٹل لا کے بلو سبحان اللہ گرامی قدر حضرات میرے آقا نے فرمایا تین دن تیرے بوہے تو جو مگتا بن کے ہوندہ رہا نا جبریل آندہ رہا آؤ نا سارے تخیل دنیا چ جا کے جبریل کو سوال کریے جبریل کیا تو مسکین ہے کیا تو یتیم ہے کیا تو قیدی ہے آؤ نا خیالہ دی دنیا چ جا کے جبریل نے پوچھئے جبریل کیا تو یتیم ہے کیا تو مسکین کیا تو قیدی ہے جبریل آخ دے نانا میں فرشتیاں دا رسول دا سردار آئی بیت المعمور دا خدیو سارے نبیوں کو وحی لے کے جاندہ رہے آئی پھر پوچھیا جبریل ڈیاں شانہ والا ہو گئی سیدہ دے بوغہ دے منگدہ بن کے کیوں آئی جبریل تینو تے میں نو سمجھانا شاندے نہیں انجھتے میں مسکین کئی نہیں انجھتے میں یتیم کئی نہیں انجھتے میں قیدی کئی نہیں لیکن دنیا والی یاد رکھے آجائیں جدو کچھ لینا آئے ہوئے محمد دید بوہے دیا آجائیں جو منگو گے عطا کر دندے جو منگو گے عطا کر دندے جے عطا کر دندے جے انہوں دے بوہے تے آکے منگو اے بڑے لجپال لے میں نے جو عنوان دیتا میں انہوں ہی اگے لے کے بڑھاما مولا علی شیر خدا کرم اللہ وجہ الکریم دی بارگاہ دے اندر چلیے کعبہ چے بلادت ہو گئی مولا علی دی کعبہ چے بلادت ہوئی نا المقتصر کے گار تشریف لکے آئے تین دن بعد جو آئے نا تا نبی کریم نو خبر ملی تا حضور ٹھوڑے گئے تا جا کے آکھے چاچی جی منو پتہ چلے گا میرا وید آیا تھا میں نو بھی بکھاؤ کتے وے مولا علی نو ہونا چاچی جاننا مولا علی دی امی جان قبلی والے آقا نو وخا لگیاں مولا علی نو تنالے اکھا بچ آنسو جاری ہو گئے رونے لگ پہیاں میرے آقا نے فرمایا رب پتر دوے تو روئی دا نہیں تسی کیوں پہیاں روندیاں ہو تے بول کے آخ دیاں سونیاں خوشی تے بڑی رب نے پتر دیتا لیکن رونی تاواں اے اکھا نہیں کھول دا تے میں نو انج لگ دا جی میں اے دیاں اکھا نہیں سرکار فرمایا چاچی جی میں نو بکھاؤ نا میں محمد ویک کے دسنا علی دیاں اکھا ہے کہ نہیں میں نو بکھاؤ نا
دکھاؤ نا لو جی چاچی نے جڑے ویلے مولا علی نو پکڑ کے سرکار دے ہاتھاں والے لے کے جا رہی ہیں ادھر سرکار نے بھی ہاتھ پھیلا لے مولا علی اپنی امی دے ہاتھوں تے نبی دے ہاتھاں والے آ رہی جدو حضور دے ہاتھاں والی آ گئی مولا علی نے سانس لے آئی سانس چ ہوا گئی ہوا چ نبوت دی خوشبو آئی پتہ چل گیا نبی آ گئے مولا علی اکھاں کھول کے سب تو پہلے چہرہ مصطفیٰ ویکھیا سب تو پہلے چہرہ مصطفیٰ ویکھیا سرکار فرما لگے چاچی جی تسی کہندیاں علی دیاں اکھاں نہیں کدے محمد کھولا پوچھو جی دیاں علی دیاں اکھاں نے کائنات وچ جی دیاں کسے دیاں اکھاں ہے نہیں جنج دیاں علی دیاں اکھاں نے نا کائنات وچ انج دیاں کسے دیاں اکھاں ہے ہی نہیں مولا علی جدو بڑے ہوئے نا تو میں حدیث پڑھیا سا سرکار نے فرمایا علی بچپن وچ اکھاں نہ سی کھول دے کعبے وچ آ کے کعبہ ہی نہیں ویکھیا عرض کیتی سونیا خیال ایسی کعبہ تینوں بعدو ویکھاں گا پہلے کعبے دا کعبہ ویکھاں گا پہلے کعبے دا کعبہ ویکھاں گا آؤ اس مولا علی شیر خدا دی بارگاہ دے اندر جاواں ایک بندہ آیا نا مولا علی دے کول تے آ کے آکھدا علی میرے 10 سوال نے تے بڑے مشکل سوال نے تینوں بھی نہیں ہونے مولا علی نے فرمایا کیا کہ سخت سوال نے کہندا جی سخت سوال نے مولا علی نے فرمایا ہن انہاں دا جواب میں نہیں دواں گا میرا پتر حسن دے گا تینا تنزیہ انداز نہ ہس کے اندر ہے میں آکھے علی تینوں بھی نہیں آنے تے آکھے بچے نے بچے کو لو پوچھ لے اے جواب دے گا مولا علی مسکرا کے فرماندے نے عام بچہ نہیں نا علی دا پتر عام بچہ نہیں علی دا پتر ہے پوچھو دیکھ لو جو تو پوچھے گا امام حسن آئے نا انہیں سوال کیتا دسو جی کائنات دے اندر سب تو سخت کیڑی چیز ہے امام حسن بول کے آکھ دینا سب تو سخت پتھر ہے کہندا جی او دے تو سخت آپ نے فرمایا لوہا جڑا پتھر نو بھی کٹ چھڑدا ہے کہندا جی او دے تو سخت آپ نے فرمایا اگ جڑی لوہے نو بھی پگھلا دیندی ہے بول کے آکھدا جی او دے تو سخت کیڑی چیز ہے آپ نے فرمایا او پانی جڑا اگ نو بھی بجھا دیندا ہے بول کے آکھدا جی پانی تو سخت کیڑی چیز ہے فرمایا بادل جڑے پانی نو چک کے ہوا دے اندر پھری جاندے نے کہندا جی او دے تو طاقت کیڑی چیز ہے اب بول کے آکھدے نے ہوا جڑی بادل دے ٹکڑے نو ہوا دے وچ پھیلائی جاندی ہے تے بول کے آکھدا جی ہوا تو طاقت والی کیڑی چیز ہے فرمایا ہوا دا فرشتہ تے کہندا ہوا دے فرشتے تو طاقت والی کیڑی چیز ہے تے آپ نے فرمایا ملک الموت اسرائیل جن نے او دی بھی روح قبض کر لینی ہے تے بول کے آکھدا جی ملک الموت تو بھی سخت کیڑی چیز ہے آپ نے فرمایا اللہ دا حکم جڑا او دے اوتے بھی چل جاندا تے نالے ٹردا جا رہا تے نالے مڑ مڑ کہندا جا رہا دنیا والیو او جنہاں دے پتراں دا عالم ہے اس علی دا کی عالم ہوے گا اس علی دی شان دا کی عالم ہوے گا میرا دل کردا میں کسی شاعر کو ترجمہ کراواں لو جی شعر میں پڑھاں گا تو رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو ایتھے ہاتھ رکھ کے نا ٹٹے لا کے کہنا علی علی ہے جدھر بھی دیکھو انج نہیں جڑا ہاتھ نہیں چکدا نا دا سہارا کراوے تے مولا علی واسطے ہاتھ چوک کے آکھنا ہے تو رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو اسے بات سے شاعر بول کے آخدا ہے تو رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو جڑا ہاتھ نہیں چکدا نال دا سہارا کراوے اونچا ہاتھ کھڑا کر کے بولو جدھر بھی دیکھو علی علی ہے تو رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو مولا علی دے کھول ایک دن ایک یہودی ٹھریا آگے آئی آکے آخدا علی میرے سوالاں دا جواب دے دیں آپ نے فرمایا پوچھ کی پوچھنا کہندا میرا سوال ہے او کیڑے جانور نے جڑے انڈے دیندے نے او کیڑے جانور نے جڑے بچے دیندے نے آپ نے فرمایا جنہاں دے کان اندر نے او انڈے دیندے جنہ
जिन्ना दे कन बाहर बचे रहंदे नहीं तू गिनती कर मैं नमाज पढ़ के आना तू गिनती कर मैं नमाज पढ़ के आना भाई मौला अली नमाज पढ़ के आए ओ हजे भी गिनती पया करदा है आखदा अली तू सोचियो बगैर जवाब दे दिता है फरमाया दस तेरे हाथ दियां किनियां उंगलां ने फट बोल के कहंदा पंज उंगलां ने फरमाया तू क्यों नहीं सोचिया कहंदा सोचन दी लोड़ ही कोई नहीं हाथ हर वेले सामने रहंदा है फरमाया जे हाथ तेरे सामने रहंदा है कायनात अली दे सामने रहंदी कायनात अली दे सामने रहंदी आई ताइयों ते कहने जिधर भी देखो तू राज़दार खफी जली है जिधर भी देखो गवाह मदीने की हर गली है जिधर भी देखो जिन्हों समझ आई उच्चा बोलो सुभान अल्लाह जिधर भी देखो अली अली है जिधर भी देखो अली अली है मदारिजुन नबुव्वा जिल्द नंबर 2 दे अंदर मैं पढ़या जो काबे दा वक्त गिरान दा वक्त आया ना मक्का फतह हो गया मेरे आका ने फरमाया अली अली जी आका फरमाया इधर आओ ना जी सोने मेरे आका ने फरमाया इंज करो ना मुहम्मद दे कंधियां ते चढ़ो ते चढ़ के अब बुत तोड़ देवो अर्ज कीती सोने ए बुत अली तुहाडे कंधियां ते चढ़ के तोड़ने जेड़े आ थल्ले थल्ले ने मेरे आका ने फरमाया थल्ले वाले मैं खुद तोड़ देवांगा उतले तू तोड़ दे अर्ज कीती सोने उतले भी तुसी तोड़ दे मेरे आका ने फरमाया अली तेरा घर है ना तू काबे दे विच जो आया सा ते अपने घर दे तो खुद गिरा मौला अली हुन अलमुत सरकार दे कंधियां ते चढ़ के बुत गिरा रहे मेरे आका ने फरमाया अली जी सोने अली कित्थों तक पहुंचे हो हुन मेरा जुमला सुनो मेरे आका ने फरमाया अली कित्थों तक पहुंचे हो ते मौला अली ने अर्ज की सोने मैं रब दे अर्श तक पहुंच गया वा जे तुसी इजाजत दवो ते मैं अर्श दा पाया पकड़ के जमीन ते ले आवां मेरे आका मुस्कुरा के फरमाया अली नहीं जेड़े कम लाया ना चुप करके ओ काम करी जाओ जेड़े कम लाया काम करी जाओ अगला हदीस पाक दा हिस्सा कल इथे मुकी नहीं मौला अली ने छलांग लगाई हजूर दे कंधियां तो नीचे आए ते जदों उठना ते उठ के अपना आप झाड़ देने ते नाले मुस्कुरा दे मेरे आका ने फरमाया अली वजह की है मुस्कुरान दी अर्ज कीती सोनिया वेखो ना मैं अर्श तो छलांग लगाई है अली नु कुछ होया ही नहीं मेरे आका मुस्कुरा के फरमाते ने अली तेनू किवें कुछ हो सकदा है चढ़ाण वाला मुहम्मद होवे तो तरवाण वाला जिब्रील होवे अली नु फिर किवें कुछ हो सकदा है अली ना फिर किवें कुछ हो सकदा है इनामी कदर हजरात मेरे आका नु मौला अली दे नाल बड़ा प्यार मौला अली सरकार दे नाल बड़ी मोहब्बत कीती नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम मिंबर दे बैठ के खुतबा इरशाद फरमा रहे मेरे आका ने फरमाया सहाबा अल्लाह ने मेरी अहले बैत मेरे असहाब दी मोहब्बत क़यामत तक दे होने वाले लोकां दे फर्ज कर दी इन्हां दोनां दे नाल प्यार करना मेरे आका ने फरमाया अबू बकर इधर आ जा उमर इधर आ जा उस्मान इधर आ जाए तीन यारां नु बुला मेरे आका ने खुतबे दे दौरान आपने पकड़ के तीनां नु के सीने नाल लाया नाले तिन्ना दा मत्था चुमिया नाले फरमाया अबू बकर दियां बड़ियां शानां ने उमर दियां बड़ियां शानां ने उस्मान दियां बड़ियां शानां ने इन्हां दियां बड़ियां फजीलतां ने इन्हां तिन्नां नु बिठा दिता मेरे आका ने वेखिया अली नजर नहीं आ रहे फरमाया अली किथे मौला अली मिंबर दे पिछों सामने आ गई अर्ज की थी लजपाला अली आ खलोता मेरे आका ने पकड़ के सीने नाल लाया नाले अली दा मत्था चुमिया मत्था चुम के फरमाया दुनिया वाले ओ अली नाल मैनू बड़ा प्यार है
خدا نوی بڑا پیار ہے میرے آقا نے فرمایا اے میرا چچا زاد بھائی اے حسنین کریم دا باب جڑا جندی نوجوانہ دے سردار نے انہاں دا باپ علی ہے میرے آقا نے فرمایا جڑا علی دے نال بغض رکھدا ہے اللہ دی اسی انسان تے لعنت ہے فرمایا یاد رکھیا جے علی دا جسم علی دا نہیں محمد دا جسم جنہوں سمجھ آئیے بولے جو سبحان اللہ لو ہن میرا دل کرتا موڑ دوبارہ پھر میں ترجمہ کراواں ہن میں شعر پڑھاں گا اہل نظر کی آنکھ کا تارا ایتھے ہاتھ رکھ نٹے دل آکے آخنا علی علی اہل نظر کی آنکھ کا تارا میرے آقا نے فرمایا النظر علی وجہ علی عبادت علی دا چہرہ ویکھنا عبادت ہے عرض کیتی سونا جنہ مولا علی دا چہرہ ویکھ لیا انہاں تے عبادت کر لئی تے جڑے ساڈے ورگے غلام بادو آن گے تے انہاں دا کی بنے گا میرے آقا نے فرمایا الذکر علی عبادت جڑا علی دا چہرہ نہیں ویکھ سکدا علی دا ذکر کر کے عبادت دا ثواب لے سکدا ہے ہاتھ کھڑا کر کے آخنا علی علی اہل نظر کی آنکھ کا تارا یاد رکھا جڑا ہاتھ نہیں چکدا نال دا سہارا کراوے او دا ہاتھ چکے تے نالے میری گل سنے میرے آقا نے غم قدیر دے وقت مولا علی دا بازو کھڑا کیتا تے آپ دا اپنا بھی بازو کھڑا کیتا ایک ہاتھ علی دا ایک ہاتھ محمد دا دوویں ہاتھ کھڑے کر کے میرے آقا نے فرمایا من کنت مولا فہذا علی مولا جدا جدا میں مولا دا علی مولا جڑا مولا علی نو مولا منی بیٹھا اظہار کرے تے ہاتھ کھڑا کر کے آکھنا علی علی اہل نظر کی آنکھ کا تارا وقت بالکل تھوڑا جلدی جلدی کرو اہل نظر کی آنکھ کا تارا اسے واسطہ شاعر بول کے آنکھ دائیں اہل نظر کی آنکھ کا تارا تارا علی علی ٹوٹے ہوئے دلوں کا سہارا سہارا میرے آقا نے فرمایا علی جدو کل قیامت دن نہیں ہوئے گا تو جنت ہے دوزخ دے درمیان بیٹھ جائے گا جیڑا بھی مومن آئے گا جیڑا بھی انسان آئے گا دوزخ نو مخاطب کر کے آکھیں گا ای دوزخ ہے او تیرائی آہا میرائی او تیرائی آہا میرائی علی جیڑا تیرا ہوئے گا او دوزخ نہیں جائے گا او جنت دے اندر جائے گا تے اسی جنت دے جا گئی او تھے بھی نام علی بکارنا ہے تے تائیوں کہنے اہل نظر کی آنکھ کا تارا تارا